اس پروگرام کی دوسری نشست کا آغاز ہو چکا ہے۔ جہاں جہاں تک ہماری آواز جا رہی ہے تمام اہل اسلام سے پرزور شرکت کی اپیل کی جاتی ہے کہ پنڈال میں جلدی جلدی تشریف لے آئیں تاکہ آپ قرہ حضرات سے قرآن سنیں اور علماء کرام سے نبی علیہ السلام کا فرمان سنیں۔ تو میں اب نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے لیے دعوت دیتا ہوں حضرت مولانا قاری ابو بکر صدیق محمدی صاحب۔ 4 سے 5 منٹ کے لیے میں ان کو دعوت دیتا ہوں وہ اسٹیج پہ آئیں اور اپنی خوبصورت آواز میں ہمیں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سنائیں۔ حضرت مولانا قاری ابو بکر صدیق محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ چند سورج ستارے اس دے، چند سورج ستارے اس دے، وچ زمین اناج اگاوے، کم انوکھے سارے اس دے، کم انوکھے سارے اس دے۔ مل کے رحمت دی برسات وسائی اللہ نے، رحمت دی برسات وسائی اللہ نے۔ ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ لو میں جڑا جملہ پڑھن لگا ہوں سارے ورد کرن گے۔ یونس مچھلی پیٹ دے اندر، یونس مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی وچ سمندر، مچھلی لے گئی وچ سمندر، مچھلی لے گئی وچ سمندر۔ کیتا یاد نبی نے اللہ نو، پانی دے 7 اندھیریاں اندر، پانی دے 7 اندھیریاں اندر، پانی دے 7 اندھیریاں اندر۔ مل کے کیم یار دی جان بچائی، سارے ہاتھوں کے بولو کیم یار دی جان بچائی۔ جنہ دے ہاتھ نے او بولے آج گواہی پاؤ سارے، کیم یار دی جان بچائی اللہ نے، کیم یار دی جان بچائی اللہ نے۔ ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک باری پیارا لکھو سبحان اللہ۔ 2 جملے میں نعت پڑھاں گا تے 1-2 جملے شان علی تے پڑھ کے گل مکا دینی ہے تے ایک باری کہہ دو سبحان اللہ، سارے آکھو سبحان اللہ۔ دو مولا کرم کما بیت اللہ وکھا تے مدینہ پھرا، امیراں دی گلاں غریباں دی گل، امیراں دی گلاں غریباں دی گل، مدینے نو جانا نصیباں دی گل، مدینے نو جانا نصیباں دی گل۔ پھر پڑھیے مولا کرم کما بیت اللہ وکھا تے مدینہ پھرا، مول لگنا نہیں تیرا اللہ، مول لگنا نہیں تیرا، کم بن جانا میرا مینو زمزم پلا۔ لو اللہ بھائی جان دی محبت قبول فرمائے، اللہ سانو سارے نو ایسے سال بیت اللہ دا مہمان بنا دوے۔ مولا کرم کما بیت اللہ وکھا تے مدینہ پھرا، مول لگنا نہیں تیرا، کم بن جانا میرا مینو زمزم پلا۔ بن کے حرام میں حرم نو جاواں، بن کے حرام میں حرم نو جاواں، بیت اللہ دے چکر لاواں، کراں رج کے طواف، کراں رج کے طواف، پڑھا کعبے دا غلاف، مینو معافی عطا۔ مولا کرم کما بیت اللہ وکھا تے مدینہ پھرا۔ اس کلام دا آخری جملہ ادھر میرے والے تک آ جے۔ پھر میں ویکھاں شہر مدینہ، پھر میں ویکھاں
نگینا جس وچ لیٹیا نبی نگینا جس وچ لیٹیا نبی نگینا میرے لکھاں سلام اس آقا دے نام نہیں کوئی جیدی شان دا مولا کرم کما پہ تلاوی کاتے مدینہ پھرا نعرہ تکبیر نعرہ تکبیر اچھی بول میرا ویر نعرہ تکبیر شان علی المرتضی لو دو جملے شان علی تے پڑھ کے گل مکا دینی ہے ایک باری ان آخر تک سارے ہاتھ چکے آکھو سبحان اللہ علی علی آکھو سبحان اللہ شان علی علی آکھو سبحان اللہ نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے تے دل میرا ٹھار جاندے جیدہ دل ٹھرے او سارے ملے میرے کے نال پڑھو نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے تے دل میرا ٹھار جاندے نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے ہن ادھر میرے وال تکیا جے جا پوچھ لے اس تلوار کولو حیدر دے کیتے وار کولو حیدر دے کیتے وار کولو حیدر دے کیتے وار کولو مرحب کافر سڑ جاندے تے دل میرا ٹھار جاندے نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے بڑا پیار والا جملہ پڑھن لگا ہن آخر تے سارے سبحان اللہ دا ورد کرے آجے سارے سبحان اللہ پڑھے آجے سارے سوچو کہ میں اتھو جاواں اوے اونوں مومن دا میں پیرا کھاں اونوں مومن دا میں پیرا اونوں مومن دا میں پیرا کھاں سچی آنکھ تے آقا دا ویر آکھاں سچی آنکھ تے آقا دا ویر آکھاں سچی آنکھ تے آقا دا ویر آکھاں او جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھار جاندے او جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھار جاندے نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے لو آخری جملہ تے میرا سلام ہے ہن سارے دلوں آکھیا جے سبحان اللہ نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے ہن جنوں حضرت علی دے نال پیار ہوئے گا او تے ضرور تڑپتے سبحان اللہ آکھے گا شرط وچ جملہ سمجھ آنی چاہیے لو شاخل مٹھو صاحب اگے آ جاؤ ہن ذرا ویکھیا جے او جنوں خیبر دے نال پیار خوسی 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 سو رب دی بیڑا پار خوسی سو رب دی بیڑا پار خوسی کیوں جو محمدی عقیدہ بنا دے تے دل میرا ٹھار جاندے جو محمدی عقیدہ بنا دے تے دل میرا ٹھار جاندے نہ سونے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے اے پھل کی کردہ جنہ بھی خسین ہوئے میرے سونے دی تلی دی ریس نہیں کر سکدا پھل کی کردہ جنہ بھی خسین ہوئے میرے سونے دی تلی دی ریس نہیں کر سکدا رنگ بیس وٹا کے ابلیس آوے میرے ولی دی ریس نہیں کر سکدا میرے نبی دی مثل ایک پاس ہے کوئی علی دی ریس بھی ماشاءاللہ زندہ باد ماشاءاللہ جگہ دیتا حضرت مولانا قاری ابو بکر صدیق محمدی صاحب ماشاءاللہ روشن برادر تشریف لے کے آئے ماشاءاللہ اور میں